بسم اللہ الرحمن الرحیم کل متاع الدنیا قلیل والآخرۃ خیر لمن اتقى المال والبنون زینۃ الحیاۃ الدنیا والباقیات الصالحات کل نفس ذائقۃ الموت انما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلی آل محمد سارے بولو صلی اللہ وعلی آل محمد ما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ معزز سامعین حضرات، بس ٹھیک ہے، سننے والی میری باز بے احترام ماں اور بہنوں، علماء کرام، طلبہ کرام، صلحاء اعظام، دیگر مضافات تو آنے والے غیور مسلمان بھائیوں، آج دا درس قرآن میرے بھائی محمد عارف صاحب میرے پرانے دوست نے جدوں بھی گدیاں چ پروگرام ہوندا ہے، میرا کھانا بھی اس گھر چ ہوندا ہے اور میں انہاں دے نال مرن جوں رکھیا ہے، آن جان خوشی غمی رکھی ہے۔ آج انہاں دے والد صاحب نو 6 دن ہوئے نے دنیا تو گئے، نہ 7 ہے، نہ 10واں ہے، نہ 40 ہے، نہ کل نے۔ اے صرف انہاں دی والدہ ہیپاٹائٹس دی مریض ہے، بیمار ہے، مینوں بیٹھ کے کہہ رہا سی کہ دعا کرو ساڈا بابا تے اللہ نے لے لیا، ساڈی ماں دا سایہ ساڈے سر تے سلامت رہے۔ کنے سال تو مریض نے؟ 14 سال ہو گیا ہیپاٹائٹس۔ دعا کرو اللہ اس موذی مرض کسے دشمن بھی نہ لاوے۔ اللہ ہر ایک مسلمان نو جو شوگر دے، میری والدہ بھی شوگر دی مریض ہے، بلڈ دی مریض ہے، دعا کرو ڈینگی وائرس، ابولا وائرس، کینگو وائرس، جتنیاں بیماریاں اللہ ہر ایک تو ایڈوانس سانو نجات عطا فرمائے۔ بھائیو، کچھ نے گھر بھی بنایا ہے تے اکثر جدو لوگ گھر بناندے نے لوگ جادو کردے نے، ٹونے کردے نے، حسد کردے نے۔ یہ بڑی بیماری ہے مسلمانوں وچ۔ کسی دے چنگا مکان ویکھ کے سڑنا، کسی دی گڈی ویکھ کے سڑنا، کسی دی جوان اولاد ویکھ کے سڑنا، پھر حسد کردے نے، حسد دی بنا تے جادو ٹونا کردے۔ مینوں اکثر دسدے ہوندے نے جی ساڈے گھر وار بھی چلدا ہے جی، انج ہویا ہے، کوئی چینی کر کے سٹ جاندا ہے، بڑا کچھ، مگر انشاءاللہ میں انہاں نوں وظیفہ بھی دسنا ہے اور میرا ایمان ہے۔ اج اتنے درس قرآن ہو رہا ہے نا، اے گھر بن رہا، اٹھ یار سیڑھی والا مار ذرا، اے گھر بنایا انہوں نے، تھلے جتنے بیٹھے وہ بھی بنایا۔ انشاءاللہ اس گھر چ ستے خیرا نے جتنے قرآن دی بارش ہوئے، سورت بقرہ پڑھی جاوے روز، اتنے جادو ٹونا نہیں چل سکتا۔ کہو انشاءاللہ انشاءاللہ۔ اور میں دعا کرنا جن تسی بیٹھے ہو نا، میں انہوں نے کیسی مسجد چاپا درس قرآن کہندے جی اسی رکھے گھر چ اس واسطے کہ وہ دی رحمت ہوئے، وہ دیاں برکتاں ساڈے گھر شامل حال ہو۔
تے گل سچی ہے، لوکی اپنے گھراں چ خسرے نچاؤندے نے، بھانڈ نچاؤندے نے، کہو جی انج ہوندا ہے کہ نہیں، واجے وجدے نے، گھراں چ لالا لالا ہوندی، تے ایتھے قرآن دی انشاءاللہ برکت دے نال، رحمت دے نال انشاءاللہ اس گھر چ ستے خیراں ہونگیاں، کدی انشاءاللہ جادو نہیں چلے گا، کیونکہ جتھے اللہ رسول دا ذکر ہوئے نا اوتھے کدی نہیں انج ہوندا۔ تے آن میرے گل بڑی قیمتی، میں ویسے بھی آنا سی، بعض لوگ پتہ نہیں یہ کہیں گے جی مدنی صاحب آئے نے تے وہ آئے ہی ساتے تے آج 6واں دن ساتا کوئی نہیں، جے کوئی خبیث نیٹ تے چاڑے گا نا سیڑھی تو وہ شیطانی کرے گا، وہ دی اپنی مرضی ہے، کیونکہ میاں صاحب فرماندے نے شیش محل وچ کتا ونیا تے اس نو سمجھے نہ آوے، جس وال او کتا جاوے تے انہوں کتا ہی نظری آوے۔ جڑا شیطان بندہ ہوتا ہے انہوں سارا جگ شیطان ہی نظر آتا ہے، جو دے اندر ہوئے انہوں سارا جگ وہی نظر آتا ہے۔ یہ تے میں خالص پروگرام درس قرآن ایتھے نہ ہوندا مسیتے ہونا ہی ہونا سی، کیوں جی کوئی دوروں عالم آوے تذیت کرن تے بندے کہہ دیندے نے موقع تو فائدہ چک لو، مولوی صاحب آ رہے چلو درس قرآن رکھ لو۔ میں انج بھی آؤں میں جیڑی بیٹھ چ بہنا سی میں اتنے بھی گلاں کرنیاں سی، میں کتے بھی آواں فوتگی دے اتنے میں درس دینا ہوں تے میں برملا اج واضح کرتا ہے تے اے دعا کرو اج جن بھرا اج آئے نے نا اللہ پاک انہاں ساریاں دی دعا سن کے جن روئے زمین تے بیمار نے اللہ شفا عطا فرمائے۔ تے میرے بھائی آصف صاحب، عارف صاحب تیرا کی نام سی؟ اسد بھائی، انہاں ساریاں نو اللہ سلوک اتفاق رکھے، باپ تر جاوے نا تے بڑا وڈا مسئلہ ہوتا ہے، تے دعا کرو اللہ پاک انہاں چاچا بھی بیٹھا ہے، ساری برادری اللہ صبر جمیل عطا فرمائے۔ میں تینوں باپ دا نقشہ دکھاواں، اج جوڑی چ پتر پایا وے، اجے میرے نبی نے اپنے پتر دیاں کمائیاں نہیں کھادیاں، اجے میرے محمد نے اپنے پتر دے کارخانے نہیں ویکھے، اجے اس بابل نے میرے نبی کریم نے اجے پتر دیاں کوٹھیاں نہیں ویکھیاں، مدینے چ کھجوراں دے باغ نہیں ویکھے۔ حافظ ابن حجر نے نقشہ کمال کھچیا ہے، حضرت امام محمد بخاری دے اندر لکھتے پینے کہندے نے بڑے پیار نال میرے نبی دی بیٹیاں دی بابا آؤ ذرا میرے ویرے دی دعا ہی کر چھڈونا۔ آپ فرماندے نے بیٹی تیرے بابے محمد دے دل بڑے نرم نے، میتھوں تیرے ویر دے دکھ دیکھے نہیں جاندے، میتھوں تیرے ویر دیاں پریشانیاں دیکھیاں نہیں جاندیاں۔ میرے پترو اج ناصر مدنی دی تقریر تو بعد جا کے کدی بابل دے پیر تو لویں، کدی اپنے بابے دے ہاتھ تو لویں، کدی اپنے بابے دے جا کے پیر دبائی، جنوں بیمار پینو کدی پوچھیا نہیں، ماں دے کمرے چ 7 وراں جاویں ماں ماں کرنا، کدی اپنے بابل دے پیر بھی پھڑیا کر، تینوں پتہ نہیں سانو پوچھ کے وے، تینوں بابل دے ہتھاں دیاں کوٹھیاں مل گئیاں، تینوں بابل دے ہتھاں دے مکان مل گئے، تینوں بابل دے ہتھاں دیاں دکاناں مل گئیاں، انہاں نو پوچھ کے وے یتیم تک کھا کے پل دے نے، چڑکاں سہ کے جوان ہوندے نے، تینوں پتہ نہیں یتیماں دے حال کس طرح دے ہوندے نے۔ 19 سال ہو گئے میرے بابے نو پہنچ ہویا، اے میرے اکھاں دے آنسو دسدے نے، تسی جاندے جے میریاں تقریراں روز تے نہیں نہ رویا جاندا، مگر عزیزاں نے من اے اکھاں دے آنسو کچھ درد رکھدے نے۔ میں اج بھی اپنے بابے دی قبر تے جاواں، پتا پانی ہوندا کلیجا پھاڑیاں بابا کاش زندہ ہوندا تے ویکھدا تیرے پتر نو اللہ نے کی شاناں دتی ہے۔ میرے بھائی عارف دے گھر چ لکھاں خوشیاں آن گیاں، اسد دے گھر چ لکھاں خوشیاں آن گیاں، اسد دے گھر چ لکھاں خوشیاں آن گیاں، پر میرے بابے دا پیار نہیں آئے گا، بابے دی محبت نہیں آئے گی، بابے دا پیار نہیں ملے گا۔ گل سن لو تے آنل ہوئیاں مدتاں وقت کوئی آیا نہیں، انہاں دے بابے نو گئے تے دنیا چ ویرا تھوڑے دن ہوئے نے، 19 سال ہو گئے نے میرے بابے نو گئے، پر مینوں اج چیتا آیا کہ میری ماں کہندی تیرا بابا چیزی لین گیا ہے، اسی جم کے جوان ہو گئے بچیاں والے ہو گئے، پر اج تک وہ لارا نہیں مکا۔ میاں محمد بخش رومی کشمیر فرماندے نے دیگر پئی مڑ شام محمد لوک گران آئے او نہیں آندے پھر محمد جنہاں نوں موت آن لجائے، ویرو بدو
ملی گئے شاماں نوں موڑ آوندے نے قلعے کالر گئے شاماں نوں موڑ آوندے نے نارووال گئے شاماں نوں موڑ آوندے نے نارنگ گئے شاماں نوں موڑ آوندے نے لاہور گئے شاماں نوں موڑ آوندے نے مرید کے گئے شاماں نوں موڑ آوندے نے ہر جنہاں نوں موت نے کھڑے آوے او کدی نہیں آندے ماواں دے لارے لارے ہی رہ جاندے اسی ویکھ چکے ہاں ماواں دیاں تیرا بابا کھلونے لین گیا ہے تیرا بابا چیزی لین گیا بازار گیا ہے میں ویکھیا جے ماواں پتراں نوں لارے دے کے پال لیندیاں نے سن لو تے آن ہتھی جنہاں نوں ویرو گل بڑی وڈی ہے ویر ویراں دے دردی ہوندے ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں عرض کردہ توجہ میرے ول صرف عرض کردہ پہ امام الانبیاء نو ماننے والو سن لو ویر ویراں دیاں باواں ذرا دیکھتے صحیح ویر ویراں دے دردی ہوندے ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد لوک باول دا پیار چاچے نہیں دیندے ماں دا پیار ماسیاں نہیں دینیاں لبو کرو گے بہاراں اے تینوں مکھڑے نظر نہیں آنے میہ موت دی آ کے ہوا وگی لوگ وسدے گھر ویران ہو گئے سنیاں بیٹھکاں تے الو بول دے نے خالی بندیاں باج مکان ہو گئے جنہ باغاں دے گئے نٹور مالی او سک کے ڈنگراں وانگ ہو گئے پتر جنہ دے نہیں جہان اندر گمے انہاں دے نامو نشان ہو گئے ایک گل یاد کر لئی میں بڑی وڈی گل کر لگا پلے بن لئی ویرو دنیا دے اندر اج بابل دے پیر پھڑ لو پچھوتایا کیا کرو جب چڑیاں چوگی کھیل اج وقت تو پہلا ماپیاں دی قدر کر لو اج وقت تو پہلا اپنے بابل دے پیر پھڑ لو وقت تو پہلا اپنے ماپیاں دے جا کے پیر پھڑ لویں عرض کردا تینوں اج نقشہ دکھا رہا میں تینوں بابل دے ہتھاں دیاں کوٹھیاں مل گئیاں آ دیکھ بخاری پر میرے نبی فرماندے نے چھوڑی کے پتر اللہ جے بخش دے تے تینوں مشکل کوئی نہیں جے سیتا دے تے تینوں مشکل کوئی نہیں جے صحت دے تے تینوں مشکل کوئی نہیں اللہ تے نبوت دا باغ ہمیشہ ਲਈ صاف کرنا چاہندے سی 1.5 سال دا پتر ریشم دے گالیاں جیسا نرم جسم میرے نبی دا شہزادہ 18 مہینیاں دا پتر باپ دیاں اکھاں دا تارا بچہ بن جاندا ہے پتراں لے جان دے جدو پتر بیمار ہوئے تے بابل دے دل تے کی بندی ہے جدو تی بیمار ہوئے تے ماپیاں دے دل تے کی بندی ہے میرے نبی نے 18 مہینیاں دا پتر اینا روئے انس کہندے نے میں نبی پاک نو کدی اینا روندا نہیں ویکھیا داڑھی جوانا پیجی پئی او پترو تیرا بابل بیمار پیا ہوئے مینوں دسو کدی ایک آنکھ وی گلی کیتی ہوئے کدی تیری آنکھ چوں آنسو نکلے کہ ربا میرے بابل نو سیر دے دے تو تے آنا رب پردہ پا دوے میں کنا سندا رہنا ماپیاں نو 500 دین تو روندے جے 1000 دین تو روندے جے میرے نبی نے جولی چ پتر پایا ایک ہی دعا کری ہوندے اللہ جے بخش دے تے تینوں مشکل کوئی نہیں جے سیتا دے تے تینوں مشکل کوئی نہیں پر اللہ تے نبوت دا باغ ہمیشہ ਲਈ صاف کرنا چاہندے سی ہر کوئی یہ نہ کہے اوتھے میرے نبی دا پتر انج کردا سی اوتھے میرے محمد دا پتر انج کردا سی چانک میرے نبی دے پتر نے آخری ہچکی لئی میرے محمد دی گود کھا لی میرے نبی فرماندے نے ابراہیم خینا تے مکے دی جدائی تے دکھ نہیں پہنچیا جنہ تیری جدائی دے صدمے نے دتا وے بیٹا اگر تیری لاش تے وین پاؤنے جائز ہوندے میں ایسی کوک ماردا قیامت تک نصیحت ہوندی پر اکھاں دا رونا تے جائز ہے پتر میں اپنی اکھاں گلیاں کر کے ٹھنڈ پا لواں گا اگر تیری لاش تے کوک مارنی جائز ہوندی ایسی کوک ماردا قیامت تک نصیحت ہو جاندی پر ایسی کوئی بات نہ کرو جتنا عرش والا ناراض ہو جائے اللہ زینا اذا صابتہم مصیبت قالو مینوں دسو میرے بھائی عرب دے گھر چ کوئی وین دی آواز آوے کوئی بڑیاں دے وین دی آواز آوے نہیں تے مرداں دے گھراں چ میں وین ویکھدا بیبیاں وین پاؤندیاں نے پر ویرو سن لو اے اللہ والیاں دا کار اللہ زینا اذا صابتہم مصیبت قالو
انا للہ و انا الیہ راجعون۔ عرض کردہ ویرو میرے نبی کریم ایتھوں ٹرن جنازے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ اپنے جوان پتر دی میت تے کھڑے آدھے پترا جماعتاں دے دکھاں تے بڑھیاں نیوں کیتا پر اج بابے دا لک توڑ گئے۔ جوان پتر ماپیاں دے ہتھی تر جان پھر ماپے بڈھے ہو جاندے کوب نکل جاندے ماپیاں تے پتراں چ فرق اینا کاری صاحب ماپیاں تے پتراں چ فرق اینا بابے پتراں دے ہتھاں چ جان تے پتر قبراں بھول جاندے نے پر جے ماپیاں دے ہتھاں چ پتر ترن میں ویکھیا ماپے پتراں دی قبراں ویکھ کے عمر گزار جاندے نے میں ویکھیا کئی بابے قبر تے روندے اج میرے پتر دا ہانڈی ایڈا ہو گیا اج میرے پتر دا ہانڈی ایڈا ہو گئے اج میرے پتر دا ہانڈی ایڈا ہو گئے۔ ایک گل میرے دل نو لگی ہوئی ہے میرا بھائی مینوں کہہ رہا سی یار میرا بابا 2 دن پہلے مینوں کہندا پتر رب نے تینوں بڑیاں خوشیاں دینیاں پر مینوں ویکھنیاں نصیب نہیں تینوں تے تیرا بابا کہہ کے گیا ہے پر میں بھی 19 سال ہو گئے نے اج تک بابے دا چہرہ ویکھیا نہیں اسی تے ویرو دنیا دے تے پیار دے نہیں سکے لے نہیں سکے نکے نکے نے یتیمی ویکھیے رضی عرض کردا ہے چھڈ پنجرے اڈ شہباز گئے کر عرشاں وال پرواز گئے فانی چندن سن لو دھیان کر عرشاں وال پرواز گئے کر وتھاں دور دراز گئے فانی چند دن جگ تے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے یہ تو سب مسافر تھی گئے نے عرض کردہ معاملے بگڑی جانے نے اے دن ہونی والا ہے آج نہیں تے کل آنا ہی آنا ہے اے دن آنا ہی آنا ہے میرا معاملے بننے نے جڑا بنیا انہیں ایک دن ٹہنا ہی ٹہنا ہے جڑا جمیا انہیں ایک دن مرنا ہی مرنا ہے جڑا اگیا انہیں ایک دن کٹنا ہی کٹنا ہے عرض کردہ پہ میرے نبی فرماندے نے یہ تو ٹرن جنازے گبروان دے گل پین لباس فقیران دا ایتھے رونا پوے شہزادیاں ایتھے مندا حال وزیران دا تدبیران دے چارے نہیں چل دے جدو تیر وجے تقدیران دا عرض کردہ پہ موت کوے میں آنا ہی آنا نبی پاک جولی چے پتر پایا ہے موئی لاش نبی دی جولی چے مویا پتر جولی چے میرے نبی آندے ابراہیم تیری جدائی نے اج تیرے بابے دے کلیجے نو بڑا ہی دکھ دیتا ہے حدی میرے نبی دا نقشہ پڑھ بخاری چ وہ تو اپنے بابل دے قدمہ چ اٹھے گا ہی نہیں او سن لو گدیاں دے رہن والے ہو گل دسو بدو ملی دے رہن والے او 10 ویرا سن لا گلا مارا تو آن والے ہو رہیے تو آن والے ہو قسم آبادی ہو گل بڑی قیمتی مینوں دسو تے صحیح اجے میرے نبی نے پتر کوئی تھیلا بھی لیا سی باپ تے پتراں دیاں خوشیاں دے بھکھے ہوندے نے باول تے پتراں تیاں دیاں خوشیاں ویکھن دے بھکھے ہوندے نے باول تے پتراں تیاں دیاں خوشیاں مانن دے بھکھے ہوندے نے اس لیے تے عرض کردا پیا میں سدا نہ باغی بلبل بولے سدا نہ باغ بہاراں سدا نہ ماپے حسن جوانی سدا نہ صحبت یاراں سدا معاملے کتے نہیں رہنے تینوں پتہ نہیں درد دے دوستا عرض کرنا چاہ رہا میں میرے امام الانبیاء دا کلمہ پڑھن والے اجے تے انہاں بچیاں تے بڑے دن آنے میں اپنی ماں نال حج تے جا رہا سا جہاز چ 3 سیٹاں میں گال بیٹھا ہے ماں وی رون دی تے میں پوچھیا ماں کیوں رونی کہندی پتر کچھ نہیں میں کہ نہیں ماں دس کہندی میں سوچیا کاش اج تیجی سیٹ تے تیرا بابا ہوندا عرب جے بڑے دن آنے نے اکھاں گلیاں ہونیاں کرنی ہے کاش اج میرا بابا ہوندا اے لفظ ساری عمر ہی رہنے نے منہ تے باپ دے وچھوڑا سنن والے اج موضوع کلا باپ دا وے اج تیرے دل چ بابے دی محبت بٹھانا ہے تیرے دل دی دنیا بنجر ہو چکی ہے تے سی لاؤنا ہے حل چلانا ہے تیرے دل دی دنیا چ بابے دا پیار نکل گیا وے سن لو دھیان عرض کردا نہیں موت کسے نو چھوڑ دیجے چن چن کے
کلیاں توڑ دیجے اے موت نہ لوڑا ویک دی نہ تھوڑا ویک دیے اس موت نے نہیں ویکیا میری جماعت نو میرا حافظ عبداللہ شیخ پوری دیاں بڑیاں لوڑا سی اس موت نے نہیں ویکیا میرا ضلع قصور دے اندر مولانا شریف الہابادی دیاں بڑیاں لوڑا سی اس موت نے نہیں ویکیا آ تیرے سیال کوٹ دے اندر مولانا صادق سیال کوٹی دیاں بڑیاں لوڑا سی میر ابراہیم سیال کوٹی دیاں بڑیاں لوڑا سی اے تیرا گجرا والا دور تے نہیں ولی کامل شیخ الحدیث و تفسیر حافظ عبدالمنان نور پوری دیاں بڑیاں لوڑا سی ویرو جدا چہرہ ویکھیا رب یاد آوے میں اس ولی اللہ دے قدم دبائے ولی کامل ابیا یازید میر محمدی دیاں بڑیاں لوڑا قسم چہرہ ویکھے بندہ سمجھدا سی واقعہ کوئی اللہ والا ہے اس ولی اللہ دیاں بڑیاں لوڑا سی لاہور دے چوک دال گرا دے اندر شی جوان ایڈا قد حافظ عبدالقادر لوپڑی جیسے ہیرے دیاں بڑیاں لوڑا سی سید داؤد غزنوی جیسے ولی کامل دیاں بڑیاں لوڑا سی اس موت نے نہیں ویکھیا اسمبلی دے اندر گجن واسطے شریعت دا پرچار کرن واسطے شریعت بل نافذ کران واسطے شریعت بل پاس نہیں پاس تے 1500 سال پہلے ہو چکے ہوئے میرے ویرا نافذ کران واسطے علامہ ظہیر جیسے لیڈر دیاں بڑیاں لوڑا سی حضرت یزدانی شہید جیسے خطیب دیاں بڑیاں لوڑا سی اس لیے تے میں کیا کرنا میں سن لو تے نہیں موت کسے نو چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے مکھ پیارے ولوں موڑ دیجے اتھو کلے ہو گئے جوڑے نے کئیاں ہتھی پتر توڑے نے کئیاں ماپیاں پائیں بچھوڑے نے کر یاد قبر دیاں میرا بیٹا میرا بھائی آسف کہہ رہا سی دل نہیں کردا کپڑے پاواں ویرو جڑے ٹر جاندے انہاں دے کپڑے مک جاندے نے جڑے ٹر جاندے نے انہاں دیاں روٹیاں مک جاندیاں نے مویاں نال مریا تے نہیں نہ جاندا بچھڑیاں نال وچھڑیا تے نہیں نہ جاندا مکدے اودے ہی نے جنہاں دیاں قبراں تے مٹیاں پائی دیاں نے ویرو مکدے انہاں دے نے جڑے ویرا موڈیاں تے چک کے قبری چھڈ آئی دے نے جیوندیاں تے نہیں نہ مکدے مریا دے نال تے نہیں نہ مریا جاندا صبر کرنے پیندے نے اج نہیں تے کل کل نہیں تے پرسوں اے صبر آنا ہی آنا ہے کیونکہ صبر بنا دکھ ٹال دے نہیں صبر دکھاں دا دارو صبر بنا اج وچ مصیبت کوئی نہیں بندہ وارو کئیاں ہتھی پتر توڑے نے کئیاں ماپیاں پائے بچھوڑے نے کریا ایک کی انہاں دے بابے دا یاد مینوں تے اپنے بابے دا پیار یاد آ گیا لوکو ایک چیزاں بھولن والی ہی نہیں میرا نہیں پربانی صاحب نے نکاح پڑھایا ہے مینوں آندے تاڈے بابے دا کی نام ہے تے سٹیج تے دولہا بن کے رویا میں کہ جدا نام پوچھدا ہے نا تے دس دیواں پر نام والا قبر چ جا ستا ہے ہتھی پتر توڑے نے ماپیاں پائے بچھوڑے نے کر یاد قبر دیا کندانو رکھ یاد کپن دیا بندانو چھڈ جانا زل فرزندانو فانی چند دن جگتے جی گئے نے جدو باول ٹر جائے اپنی کنن سنے ساڈی ماں نو رشتے دار کہندے انہاں نو کھوکھیاں تے لا انہاں نو چین کا کپ تھون تے لا پر ماں نے کیا نہیں محنتاں کر کے پالاں گی کل جوان ہون گے بابے لی بن جن گے ایک گل یاد رکھ لی جدھر باول ٹر جن سمجھ تیرے رولن دے دن آ جاندے نے بابلا باج بچے لوکاں دیاں چڑکاں سہندے نے چاچیاں دیاں چڑکاں سہندے بابلا باج لوکاں دے کھوکھیاں تے چاواں ٹونیاں پہ جاندی ہیں بابل مر جن تے لوکاں دیاں چھاپاں چ دھکے کھانے پہ جاندے
جڑے کم باپ نے کرنے وہ پتراں نو کرنے پیندے اے بنڈا بڑیاں اوکھیاں نے ویرو پتر پاویں سونے ورگا بھی بن کے وکھائے پر بابل والی پنڈ بابل نو سج دیے بابل والے پیار بابل نو سجدے نے ویرا جس کا کام اسی کو ساجے اے بابل سب دیاں سن کے پھر بھی اپنی ذمہ داریاں پوریاں کردا ہے بھرا نالے خرچہ دین تے نالے بھرا آکڑن آندے نے جاؤ جتھے مرضی جاؤ میں اپنا ہی سانبھاں گا میرا باپ 70 وراں وی تیریاں گلاں سنے کدی روٹی بند نہیں کیتی 70 وراں وی گھروں کڈے انہیں نہیں میرے اولاد میرے پتر نے عرض کرنا چاہ رہا گل سمجھانا چاہنا میں گل بڑی ایمان والی ہے عرض کرنا چاہ رہا میں کر یاد سن لو کئیاں ہتھی پتر توڑے نے کئیاں ماپیاں پائے بچھوڑے نے کر یاد قبر دیاں کناں نو رکھ یاد کفن دیاں بنداں نو چھڈ جانا ایزن ہر زندان فانی چند دن جگتے جی گئے نے پھر موت پیالہ ہی گئے نے تو سب مسافر ہی گئے نے وہ نہیں رہنا یار پیاریاں نے ٹہ جانا ہی محل چواریاں نے ایتھے کاواں بسیرائے 2 دن دا ہیرا پھیرائے میرے ویر مسافر سوچ رہا اس جگ دا کوئی پھیرائے ایتھوں نظر بچا کے ٹر چلیے تیرا اگے سفر لمیرا ہے اب ایک قبر دی وادی نو اے دنیا دی بربادی نو کدی قبراں چ جایا کر اے وی نقشے جما لیا کر آ قبر میرے دادے دیے آ قبر میرے بابے دیے آ قبر مینوں لوڑیاں دین والی میری ماں دیے آ قبر میرے نال پیار کرن والے میرے بڈھڑے باپ دیے اے ٹیر خبراں دے او چہرے نے دے تھلے بس دے کیڑے نے کچھ تیرے نے قبراں چ ڈنگرا واکو نہ جاؤ سیٹا پی کے نہ آیا کر سیاست دیاں گلاں کر کے نہ آیا کر قبراں چ پٹھے لد کے نہ لنگیا کر قبراں چ ڈنڈی پا پایا کر قبراں چ ڈنڈی نہیں پاونی چاہیے قبراں چ پٹھے لے کے لنگنے نہیں چاہیے قبراں چ سیٹا لا کے نہیں جانا چاہیے قبراں چ سیاست دیاں گلاں نہیں کرنیاں چاہیے جویں کھوتے کوڑے بچھو پھر کے آ جاندے بجو تم ہی ہونجی آنا میں قبراں چ جان دا مقصد سی اے ٹیر قبراں دے او چہرے نے اے تھلے بس دے کیڑے نے تینوں سوچ پیدا ہو جے اے ٹیر مٹی دے میں کئی وارا تقریر کردا اپنے مالک نال گل کرنا ہوں اللہ سونیا مردے تے تھلے پے تے اوتے ٹیر بناون دی کیڑی لوڑ سی پھر اتوں آواز آندی ہے لوکی سمجھن الحاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون لوکی سمجھ جاون اے ٹیر مٹی دے او چہرے نے میں ایک دن فروخ آباد تقریر کرن جا رہا سا رستے چ ڈیرا بولیاں لایا میں کہ چلو شیخ القرآن دی قبر تے دعا منگ جائیے تے تقریر تو پہلو اوتھے گیا تے میں آخیا واہ خطیب پاکستان تو توتی پاکستان سا 1 بجے تک رات لوکی تینوں ڈیکن کے شیخ القرآن لگے 2 بجے تک بیٹھن شیخ القرآن لگے آج تیری مٹی دی ٹیری دس دیے اے ٹیر مٹی دے او چہرے نے دے تھلے وس دے کیڑے نے میں اپنے ڈرائیور نو کیا ویکھ لا جنوں ویکھن نو ترسنا ج مٹی دے تھلے ایک دن آنا ہی آنا ہے اسی بھی جانا ہی جانا وے ایک دن آنا ہی آنا ہے لوگ آکھنا ماں دی شان سناؤن والے مولوی دی قبر اس لیے تے جڑی تقریر کرن جاواں اپنی آنکھ ضرور گلی کرنا مالک شاید رحم کھا کے معاف کر دے کیونکہ ویرو
پتہ نہیں زندگی دی کیڑے موڑ تے شام ہو جانی ہے، پتہ نہیں لاہور بھی پہنچنا کہ نہیں، تیرا نارنگ بھی لنگنا کہ نہیں، تیرا مرید کا بھی لنگنا کہ نہیں، اے تے پتہ کسے نو نہیں نا، اے تے پتہ نہیں زندگی دی کیڑے موڑ تے شام ہو جانی۔ میاں صاحب نے ایویں نہیں کیا، سن لو عرض کرنا پیا دیگر پئی مڑ شام محمد لوک گران آئے او نہیں آندے پھر محمد جڑے ہتھی آپ دفنائے، جڑے ہتھی دفناندے نے اس لیے تے کیا کرنا ہے، کر یاد قبر دیاں کنداں نو، رکھ یاد کفن دیاں بنداں نو، چھڈ جانا ہی زر فرزنداں نو، فانی چند دن جگ تے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے، اے تو سب مسافر تھی گئے نے، او نہیں رہنا یار پیاریاں نے، ٹہ جانا ہی میل چباریاں نے، ایتھے کاواں بسیرا ہے دو دن دا ہیرا پھیرا ہے، میرے ویر مسافر سوچ رہا اس جگ دا ایکو ہی پھیرا ہے، تو نظر بچا کے ٹر چلیے تیرا اگے سفر لمیرا ہے، اب ایک قبر دی وادی نو اے دنیا دی بربادی نو، اے ٹیر مٹی دے او چہرے نے، اے دے تھلے وس دے کیڑے نے، کچھ تیرے نے کچھ میرے نے، اے اجڑیاں دا ڈیرائی او سنجے محل تے ماڑیاں چھڈنے نی، چنڈے وچ قبراں جا گڈنے نی، کڑی چلدی چلدی رک جانی، جدو چابی مردی مک جانی، نبضاں رہنا حکیماں دے ہاتھ پڑیاں، گولی موت والی سینے ڈھک جانی، عرض کردہ اساں سنیاں یادے دیس اندر ہونیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے، ایک کوٹھڑی ملنی رہنوے جدیاں بوئے تے نہ کوئی باریاں نے، جڑے کہندے سی مران گے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نے، دن راتی جو ترس دے تیدنوں سی اج انہاں وی باریاں ماریاں نے، جدوں پیدا چ آگے خزاں نے رت بدلے پنچھی اڈ کے مار اڈاریاں نے، ناصر مدنی جھوٹائی جگ سارا پائی یار پاؤ جھوٹائی جگ سارا، سچیاں اللہ رسول دیاں یاریاں نے، بولو سچیاں اللہ رسول دیاں یاریاں نے، عرض کرنا چاہ رہا مسلمانوں بابا فرید بھی کتھے یاد آ گیا، کہندے نے بڑے پیار نہ اٹھ جاگ پریدا ستیا، تیری داڑھی آیا بور، تیرا اگا نیڑے آ گیا تیرا پیچھا رہ گیا دور، تے بابا لکھوی کہندا ہے جڑا بڈھے والے باب تاش کھیڈ دا حکا پیندا ہے، جڑے بابے حکے دی جان نہیں چھڑ دے، تاش دی جان نہیں چھڑ دے، نرا داڑھی مناون دی جان نہیں چھڑ دے، بابا لکھوی کہہ گیا کالے وال جب بگے ہوئے موت سنیاں آیا، اٹھ کر فکر قبر دا بائی کیوں دل کھیڈی لایا، کالیاں تو جدو چٹے آن لگ پن تے سمجھ کہانی مکن والی ہے، باجا بجن والا ہے، دن مکن والے نے معاملے مکنی والے نے، عرض کرنا چاہ رہا میں نبی قبر نو ڈیکا روزے رہندیاں نے تیریاں، موت تیرے گھر روزے مار دیے پھیریاں، کلا تے آیا تے کلا اتھوں جانا ہی، تین پتر سی جوان چھڑ کے گیا ہے، ہتھی مٹی پا کے آئے نے، ایک نے نہیں کیا بات تیری جگہ تے میں کور چ پہنا ہے، کئیاں سن لو گل بڑی قیمتی، ایٹاں دی دنیا چ معاملے سدھے نے، ایک خبر کہندی ہے کلیاں آنے سارے خرچے گدیاں چو لے کے آنے، بدو ملی چو لے کے آنے، کسے نال نہیں آنا، حل بڑی درد والی،
بابا فرید پتہ کی کیا گیا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری مٹی چ بنیا سا مٹی چ جانا تے بابا فرید آندا ہے ویکھ فریدا مٹی کھلی مٹی اتے مٹی ڈلی ویکھ فریدا مٹی کھلی مٹی اتے مٹی ڈلی مٹی روے مٹی ہسے انت مٹی دا مٹی ہوئے آئی تیری میری حقیقت ایویں مارو مار لائی اونوں پھڑ لا بابا بارے شاہ تے دل ہی توڑ گیا ہے آندا ہے جگ مقام بنا دائے اسی مر گئے کوٹھیاں بنا تے بابے وارے شاہ نے پانی پھیر دیتا کہندا ہے جگ مقام بنا دائے سبا ریت دی کند جیون اسی آنے تین ایک دا مسالہ لائی ایت کتے اکھڑ نہ جائے مستری تھوڑی مارو مستری آندا یار تو اینو دھکا مار کے ڈگ پہ پیسے میں لاؤں پر بابا وارے شاہ تے سارے مسالیاں دا لاکی توڑ گیا ہے آندا ہے جگ مقام فنا دائے سبا ریت دی کند جیونا ہے چھاں بدلاں دی عمر بندیاں دی اسرائیل نے پالنا سیمنا ہے وارے شاہ میاں انت خاک ہونا لکھ آب حیات جے پیونا ہے بندہ آب حیات بھی پی رہے بابا وارش اور ولیاں دا بھی کیتا ہے ایک دن مرنا ہی مرنا ہے یہ تو جانا ہی جانا ہے مٹی نال مٹی ہونا ہی ہونا ہے مٹی چ جا کے رہنا کوئی توہین نہیں بنیا جو مٹی چوں ہے اللہ کہندا میں صرف ہڈی ریڑھ دی رہن دینا ہے اودے تو اٹھاؤنا ہے اے کوئی نشانی نہیں کہ جڑے بندے دی قبر چ مٹی کھا جے گناہ گار نہیں اے مولویاں دی بنائی گل ہے ایک نئی جسم کھاندی تے قبر نبیاں دا جسم نہیں کھاندی صرف قرآن حدیث کے اے نہ سمجھیا جے جدی قبر چ پٹھیے تے وچوں ہڈیاں نکلتے سمجھو جی یہ گناہ گار نہیں اے پیمانہ نہیں اللہ دا ہر چیز بسیدہ ہو جاندی ہے ایک ریڑھ دی ہڈی تو میں قیامت نو بندے چ جان پھر پاواں گا پھر سارا کچھ کٹھا کراں گا اے کوئی معیار نہیں آ پنڈ چ کئی تھڑیاں تے بہ کے کہندے اسی قبر کڈن گیا وچوں ہڈیاں نکلیاں ایک قبر کڈی وچوں کفن صحیح سلامت نکلیا ویرو اے اللہ دے فیصلے نے اللہ جو چاہے کر کے وکھا سکدا ہے مگر کوئی بندہ دلیل نہیں بنا سکدا پاکستان چ کسے فرقے دا مولوی ایک حدیث بھی مینوں وکھا سکدا جدے چ نبی پاک نے فرمائے جنوں مٹی کھا جے او گناہ گار ہے ایسی کوئی روایت موجود نہیں کیا پھر اللہ نے مٹیاں نو کیا ہے کہ میرے نبیاں دے جسم دے قریب نہیں جانا انبیاء دے جسم نو مٹی نہیں کھا سکتی نور الدین زنگی نے پیر ایویں نہیں چومے سی میرے مصطفیٰ دے وہ بادشاہ کڈی قسمت والا سی جنہیں نبی پاک دی تربت پاک نو جدوں یہودیاں سن لائی تے قریب پہنچ گئے اللہ نے خواب چ وکھایا نالے میرے یار دے قدم چملا سیر دیکھ لا تے نالے جا کے انہاں نو پھڑ جڑے کھچ مارن دے نے اے اللہ دی شان اور نبیاں دے جسم محفوظ نے نبیاں دے جسم نو کوئی نہ دی ایک کیڑی سونگ بھی نہیں سکتی ہے اللہ جویں پنجابی کہندے نے بری آنکھ نال کوئی ویکھ بھی نہیں سکدا ارشاد عرض کرنا چاہ رہا مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھن والےو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھن والےو عرض کردا پیا ویں ہاؤ مسلمانوں تینوں باپ دی شان سنا جاواں باپ دی عزت تے عظمت دے کیا کہنی تینوں تے سمجھ نہیں لگی میرے نبی نے جولی چ پتر پا کے دعا کیتی اج کیڑے پتر نے جڑا باپ بیمار پیا ہوے تے چولی چوک کے کہن واکو رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ انہاں تے انجی رحم کر جویں بچپن چ نہ میرے تے رحم کھادے سی اللہ جویں مینوں انہاں پالیا اج انہاں تے وی رحم کھاؤ کدی باپ بیمار پیا ہوئے تو انا مہینہ او دے کر مہینہ او دے کر او شرم نہیں آئی ادھر ماپے مر جاندے نے جدن ٹیڑ دے جمے آکھن مہینہ او دے کر میں کلا سیاپے کراں دوائیاں میں کلا لیاواں تینوں اج بابل دی دوائی سیاپا لگدی تینوں پتہ ہی نہیں گا عرض کردا بد نصیب او پتر نے
जिन्हां घरां चों मापे दूजे घर तुर जांदे ने। कई इत्थे बद नसीब ने मोया मापियां दे कफनां दे भी साफ कर दे। अब्बा मरिया इन्नियां देगां लथियां इन्ने खर्चे आए, बेटा बैठ जो नीचे, इन्ने खर्चे आए ने, इन्ना कुछ होया वे। ध्यान करो मेरे वाल जरा गल सुनन वाली है। कई मापियां दियां कबरां दे भी साफ कर देने, पर सुन लो ध्यान नाल, जिदन तू बाप नूं कहना महीना ओदे कर, महीना ओदे कर, उदन बाप मर जांदा एक जिंदा लाए। पंज भरा खाण वाले, पंज भैणां खाण वालियां, एक बाबा कमाउण वाला, एक अम्मा पकाउण वाली। बाबा कमाउंदा नहीं थकदा, अम्मा पकाउंदी नहीं अकदी। किते तेरे कॉलेज दियां फिकरां, किते तेरे स्कूल दियां फिकरां, किते तेरी मंगनी दियां फिकरां, किते ते शादी दियां फिकरां, किते तेरियां लवेरियां दियां फिकरां, किते तेरे ढारे दियां फिकरां, किते तेरे डेरे दियां फिकरां, किते तेरे कॉलेज दियां फिकरां, किते तेरी मोटरसाइकिल दियां फिकरां। एक बाबा ते फिकरादारां ए चिट्टे लैके कबरां च एवें नहीं चले गया, इन्हें तेरी खातर सब कुछ अपना आप तेरे नावे ला दिता। मरले तेरे नावे लाते, किले तेरे नावे लाते, इन्हें दुख जाल के तेरे ते सान करके चले गया। तू बुढ़े वाले आने महीना महीना ओदे कर रहो, पर एक गल याद रखी, तेरे लागे रावी वगदा है, जिथों रावी लंघ जाए दरिया सुक भी जान, रेतां च नमी रहिंदी है। जिन्ना घरां चों मापे टुर जाण ओ टुर भी जान, ते उन्हां दीयां दुआवां दे असर जरूर रहिंदे ने। पुत्रो तुसी खिदमत बड़ी बाप दी कीती है, इलाज कराए ने, ताडे घर च सत्ते खैर ही ने, क्योंकि जिन्ना घरां च मापे राजी जान उन्हां घरां च हमेशा ही खुशियां वसदियां ने, उन्हां घरां च हमेशा रामता रहिंदियां। तुसा बाप दी खिदमत दा कदा कीता है। सुन लो ध्यान नाल गल समझाना, मैं करोड़ पक्के तकरीर पिया करां, एक बाबा उठ के रोन लग पिया। मैं क्या बाबा क्यों रोना? स्पीकर परा करके मेरे कलेजे ना लगा, जिथों दी मेरी 7 घंटे दी मां दी शान तकरीर मशहूर है, उथे एक बाबा कलेजे ना लगा। मैं क्या बाबा क्यों रोना है? कहंदा पुत्र बस कर, इन्हां पुत्रां दी गल ना करी। मैं क्या बाबा बोलते सी? आदा पुत्रा अज गलियां दे कख पारे, असी गलियां दे कखां तो भी हौले। ज्यों ज्यों बाबा बुढ़ा होवे नौकर सारे घर दा सारा टब्बर एहो ही कहंदा बाबा क्यों नहीं मरदा। पता किनू ये गल कहना, पोतरे कहंदे ने बाबा भौंकना, पोतरियां दी ने भौंकना। मैं अपने कन्नां नाल सुनिया, मैनूं तकरीर तो बाद बाबे मिलदे ने, मौलवी जी सानू फकीरां तरह रोटी पा के बूहे अगे देंदे ने। कदी वेखिया ही ना, बाप दे कमरे च जाले लगे ने, बाप दे कमरे च बोवां होंदियां, बाप दे कमरे च बिस्तरे भैड़े, ते बेगम दे कमरे च जाके वेख, किते टैक्चर कराना, किते मास्टर मोल्टीपम, किते सिलंग, किते कलीन, किते हीटर ला के देना। जिन्ना तेरे वास्ते भुखा कट्टियां अज गलियां बाजारां च धक्के खांदे पे। हर अज मैं एक गल करां, दुआ करया करो। मेरा एक बेटा 2 बेटियां, मैं उहदे कोल खलो के रात जलसे तो जावां, अक्सर सरगी दा टाइम हो जांदा है, तज्जत वाले रब सुनदा बड़ी है। मैं कई बार हाथ चुक लेना, बेगम कहंदी क्यों इंज दी दुआ? मैं कहना ना मौला सानू ऐदा मुताज ना करी। वीरो भरा अगे हाथ करने बड़े सौखे ने, भैणां अगे हाथ करने बड़े सौखे ने, रिश्तेदार अगे हाथ करने बड़े सौखे, पर जिन्ना जमिया दे तलियां ते इंज कीता होवे ओ बाबा बुढ़े वाले इंज करे, उन्हां अगे हथ करने बड़े औखे ने। किते गुजर मुताबक भी बहुत मुश्किल, किते अगे वरतान दई जाना है, ना देवे ते चांदी दी छाप भी नहीं। वीरा पुत्रा दी मताजी उधर मापे मर जांदे, जिधर पुत्र कहंदे मेरी बेगम कोल बाबा 500 ले ली। जिंदी जाने मेरी तेनू नसीहत है, इन्हां पुत्रां दे नां कुछ ना करी, जिउंदियां पुत्रां नू कुछ ना देवी, नहीं ते तेरी मैयत भी जनाब दी धी दे बूहे तो उठेगी। क्योंकि मैं पुत्रां दे हाल वेखदा पिया है, पुत्र बाबला नू सलाम करके नहीं लंघदे, तेरी वीरा बुढ़ापा किवें सामणगे। तंदरुस्त अज तू तेनू सलाम नहीं लेंदे ते तू मंजी ते पै गया, तेनू किने पुछना। दुआ करया कर बीवी तेरी जिंदगी च ना मरे, और जिन्नी बीवी दी बुढ़े बारे लोड़ है इन्नी जवानी च भी लोड़ नहीं हुंदी। मैं एक बंदे नू कहा तेरा बाबा बुढ़े बारे ब्याह एवें नहीं कहंदा,
ویرا انہاں چولہے پاؤنا کوئی عشق دی گل نہیں، انہاں نوں تے صرف اے رات نو کوئی کرماں والی اٹھ کے پانی پیاوے، کوئی اٹھ کے پوچھے تیرا حال کی ہے۔ میں کہنا تیاں تے پتر نواں اپنے سوہریاں نو رات اٹھ کے پانی دیون، باپے موئے کیوں پے ہوندے نے جی بابا ستا ہی سو گیا، انہیں سونا ہی سی کیونکہ لاگے منہ چ پانی پاؤن والا کوئی نہیں۔ سن لو میاں دے تے تیاں پت پوچھن نواں پوچھن تے بابے نے دوجا ویا چولہے پاؤنا ہے، انہیں کی کرنا ہے؟ انہاں بابلاں نوں ویرا دنیا چ رولنا، انہاں بابلاں نوں رولنا، پر جنہاں نے قدر کیتی ہوئے نا بھائی نذیر اسد انہاں دی گل سن لاؤ۔ انج بوئے لنگے کہندے نے لگدا ہے ایتھے اج ہستی کوئی آئیاں، ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی آ، پر آندی اے اس نوں جس دے دل دی صفائی آ، کہندے نے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی، او تیرا بابل تیرے کمرے چاوے تیری بڑی دے متھے تے وٹ نہیں نکل دے، تیرا بابل تیرے سامنے ہوئے تو کدی جی کر کے بلایا نہیں۔ چل میں ہن نتیجہ کڈن لگا، اینے جو بیٹھے جے آ کیمرے والا ذرا کھڑو می، اینے جو بیٹھے جے مویاں جو دیگاں چاڑ دے جے، مویاں جو برادری چ نک رکھ دے جے، فلانے دے پتر نے پیو مویا تے چھوٹے بکرے کیتے۔ سنو اج میں تہاڈا نک ذرا ظاہر تے کراں کہ کڈے کو تسی دین دے ٹھیکیدار جے۔ سنو ذرا دھیان نال، اینے جو بیٹھے جے، دسو بھی کیڑا بچہ ہے اللہ نو سامنے رکھ کے دسے کہ میں اپنے باپ نو روز 15 منٹ دے کے سونا ہے؟ کنے بیٹھے جے؟ اور 15 منٹ تے دور دی گل بوتھی بھی نہیں ادھر نو کر دے، آندے نہیں انہیں بڈھے نے کوئی پاگلی مارنی ہے۔ جنہیں تینوں بولنا سکھایا، جنہیں عقل دیتی، جنہیں تینوں ون دیاں گلاں دسیاں، اپنے دا پیچ دسے، اج اونوں کہنا انہیں کوئی پاگلی مارنی۔ افسوس نہیں کنیاں نوں میں کہ ہاتھ کڑے کرو، ایک بھی نہیں پترو اج ہاتھ کڑے کر کے سارے وعدہ کرو باپ نو 15 منٹ دیو کرو گے، کرو ہاتھ کھڑے، مار یار ذرا کیمرہ گواہ بنے، اے فسن تے صحیح کرو کرو ہاتھ کھڑے۔ جدا نہیں ہے گا نا وہ اپنے باپ دے بھرا نو ٹائم دے، چاچے نو ٹائم دے، جدا چاچا نہیں وہ اپنے باپ دے بیلی نو ٹائم دے۔ حدیث نبی پاک دی اپنے ہوئے ہن تے باپ مر جے، اے آندے سی جمن والے نو پوچھیا تو کون ہوں، او بیلیاں نو کٹا پوچھنا، اور بیلیاں نو نہیں پوچھنا، انہاں جنہاں جمن والے نو نہیں پوچھیا۔ اللہ معاف کرے، کولی چالو پا کے بوٹی پا گیا نے اوتھے تڑا دادا بیٹھا دے ہو، میں ویکھیا جے ڈیوڑیاں گے منجیاں ڈٹھیاں ہوندیاں نے، کدی ویکھیا ہی نہ انہاں دے بستریاں چ بو آندی، پوترے ایڈے بدتمیز بے حد تے لاگے منجی کول سالن رکھ جن گے، روٹی دسن گے نہیں، او اٹھن گے، ماپے ستے کیڑیاں جھاڑ کے روٹی کھاندے نے۔ ادن ماپے مر جاندے جدن تیری بیگم ڈائننگ ٹیبل تے توں بچیاں چ کھاویں، پتا تو کناں نو وکھری دتی ہے، جے کچن چ ہانڈی چولہے تے ہوندی سی تے تینوں بوٹیاں ٹھنڈیاں کر کے منہ چ پاوندے سی۔ اج تو کہ نا میرے پتر نو مرچ نہ لگے، پر ادن ماپے مردے ہی جدن بوئے کے منجی ڈٹی ہوئے تے آندے ایک کوئلہ پھڑ لا، ایک سیب پھڑ لا، ایک کنو پھڑ لا، اوتھے تہاڈی دادی بیٹھی ہے، انج سیناں نو انج فقیراں نو روٹی نہیں دیندے جویں تو جمن والیاں نو دینا۔ فقیر نو بھی لوکی آندے نے ایتھے بیٹھ کے کھا لے، انہوں بھی اپنے کمرے چ بہا لینا کہ ایتھے بیٹھ کے کھا لے، تے جا اپنے گھراں چ سروے کر ہاں جا کے، او مویاں جو رونا ہی تے جیوندیاں کم کر پچھو تیا کیا کرو جب چڑیاں چوگی کھیت، جیوندیاں باپ دا کمرہ سجا تے جنہ چکر مائی بڈھا جیوندا ہے، جے کروں چیز کوئی لے آویں تے جس ٹیبل تے تو کھاویں اسے ٹیبل تے مائی بڈھا کھاوے، پھر ویکھی وہ دنوں چ جوان ہوندے نے کہ نہیں ہوندے، پھر انہاں دا کب نکلدا کہ نہیں، اور ماپیاں دے کب ادو ہی نکلنے نے جدو تو انہاں نو جی کر کے ملنا وے، تو تے آنا یا اللہ پردہ پوش ہو جا، تو تے انہاں نو ویکھنا نہیں چاہتا۔ آپ میں کنے بندیاں نو ہاتھ کھڑے کرائے نے 15 منٹ، جیڑا بابل 24 گھنٹے تیرے لی نوکریاں کرے، اب مستری گو والا تیجی منزل تے چڑھدا ہے تے گو تے ویکھیاں ڈر ہوندا ہے تے او سارا دن اپنے بالاں دی مزدوری کر
شام نو اپنی جیب تے سگٹاں جوگے رکھدا، باقی سارے آندا میرے پتراں دی کمائی، میرے پتراں لئی کچھ بنا۔ کدی دیکھی نذیر اسد بڈھا ہو گیا بال پڑھا پڑھا کے۔ او ویرو گل سن لو، ناصر مدنی دن رات دین دے سفر تے رہندا ہے، موت دے منہ چ لنگدا ہے۔ میں تینوں اپنے تے پٹ کر کے گل کر دیواں، سارا کچھ پتر واسطے، تے جے پتر ہی بڈھے والے آکھے ابا جی کیتا کی دس پھر میرے دل تے کی گزرے گی، پھر ٹیک ہی ہونا ہے۔ تو انا بابے نو ٹیک ہو گیا، بابے نو دل دا مسئلہ سی۔ او دل دے مسئلے ایویں نہیں بنتے، سیانے کہندے نے تلواراں دے زخم مٹ جاندے نے پر زبان دیاں بولیاں دے پھٹ ملدے نہیں۔ زبان دیاں بولیاں بندیاں نو مرن تے مجبور کر دیندیاں۔ ویرو جدن پتر کہن میری بیگم کول ابا 500 لے لی، ادھر باپ مر جاندا ہے، پتر میں تے کروڑاں دا قلعہ بھوک کٹ کے تیرے لئی سانبیا تے تو 500 بدلے بڑی کول توڑ دیتا ہے۔ ہی گل ہاں جنہ دا پتر ہوئے انج دا سن لو، اللہ دا قرآن کہندا پیا ہے، فرمایا قال رب ہب لی من الصالحین۔ 80 سال دا ویڑا خالی ہے، کہندے مولا خلیل کول ساری دنیا دی دولت موجودی، پر مینوں اپنا ویڑا سنجا چنگا نہیں لگدا۔ اس ویڑے چ کھیڈن والا کوئی ابو کہن والا لال دے دے۔ مولا کریم نے فرمایا دنیا چ رب حبلی من الصالحین، مولا مینوں پتر چاہیدا ہے۔ اللہ کریم نے فرما خلیل میں تاریخ پڑھی ہے، ہر نبی نے رب کولوں پہلو پتر منگیا ہے۔ باپ جدوں بھی منگے پتر منگدا ہے، اے پتر جدوں بھی منگدے نے بابے کو دولت منگدے نہیں۔ کدی کسے نے کہا بابا میرے گھر آوے، اما میرے گھر آوے، میں ماں لینی ہے، میں باپ لینا ہے۔ پترو میں ایک دنیا چ گل سنی، لوکاں ماں باپ مریا تے منڈی پائی، ایک پتر بہ کے روندا پیا ربا کتے او چیز کوئی نہ منگے جنی میں منگنی۔ سارے ونڈیاں پالیاں، کسے کیا ماں دا صندوق میرا، کسے کیا ماں دے کپڑے میرے، کسے کیا ماں دی اینک میری۔ ایک پتر روندا پیا سی کہندا ربا کتے کوئی او نہ منگے۔ جدو سارے چیزاں ونڈ لئیاں انہوں آندے نے دس تو ماں دی کی نشانی لینی؟ آدھا مینوں اما دی جُتی دے دو، میں اپنی ماں دی نشانی رکھنی ہے۔ میں اپنی اما دی نشانی رکھنی ہے۔ اور جوڑیا چ کنی شان سونا تے آنل مولانا عبد الرشید مجاد آبادی اللہ مرچ برکت فرمائے، کہندے نے الوائی جمعہ پڑھدا پیا، ایک دن مولانا جمعہ پڑھاندیا وجہ چا گئے، کہندے نے لوکو جنوں کوئی بیماری دی شفا نہ ملدی ہے اما دے جوڑے سر تے رکھ کے دعا کرے مولا کرم کر دے گا۔ مولانا اولوائی لکھتا ہے کہ 8 دنوں بعد کوڑ دی بیماری مک گئی، میں جتیاں سے تیرا کے اما دی دعا کیتی، میں 8 دن بعد جمعے چ کیا مولانا جڑا نسخہ دسیا سی میرے تے پکا پیٹ آ گیا ہے، کوڑ دی بیماری مک گئی ہے۔ ماپیاں دے لتھے کپڑے نشانی رکھیا کر، بیماری کسے نو چمبڑ دی نہیں۔ اے بدتمیز لوگ نے جڑے آندے نے فلانے دی بیماری فلانے نو لگ جائے گی، نبی پاک دی حدیث ہے اللہ کسے نو کسے دی بیماری نہیں لاوندا۔ او جے مریضاں کر رہا انہاں دے کپڑیاں نو ہاتھ لایا مردا ہوندا تے ڈاکٹر دنیا چ بچنا ہی کوئی نہیں سی۔ تینوں ماپیاں دے کپڑیاں چ مینوں فون آندے جی او گدا رکھیے کہ نہ رکھیے، اور رضائی رکھیے کہ نہ رکھیے۔ اللہ سن ہونا تے جراثیم ویکھے ہی نہیں جنہاں دے کپڑیاں تے دیاری چ کنی وراں موتردا سا، انہاں جراثیم ویکھے ہی نہیں، انہاں تے کچھ نہیں ہے جنہیں تینوں پوتڑے لالا پالیا۔
کہنے مولا مینوں پتر چاہیے 80 سال بعد منگیا نہ کوئی سیلر. سنو سنو جڑے باپ دی عزت نہیں کرتے 80 سال بعد مولانا نہ سیلر منگیا نہ کوئی کار منگی خلیل نہ کوئی دنیا دا ویرا جہاز منگیا جو منگدا یار نے دے دینا سی. اللہ کہدا خلیل 80 سال بعد منگیا ہی مولا اور کچھ نہیں منگدا ایک پتر چاہیے. اللہ کریم نے فرمایا فبشرناہ بغلام میں پتر ہی اسرا دا دواں گا جے گردن تے چھری بھی رکھے تے سی نہیں کرے گا. جدو پتر مل گیا نا اللہ نے کہنو میرے راج ذبح کر دے. وہ دسنا چاہتا سی کہ باپ دی یہ ویلی ہونی چاہیے کہ باپ گردن تے چھری بھی رکھے تے پتر سی نہ کرے. انہیں باپ دی شان وداؤنی سی او دیاں کماں چ اودیاں وہی جانے. بولو بولو اودیاں وہی کیوں میاں میرا بیلی بول اوے اودیاں او جاندا ہی. قرآن کہندا فرمایا قال یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى. کہندے نے گل کوڑی ہے انداز میٹھا ہے. گل کوڑی ہے انداز میٹھا ہے. گل کوڑی ہوئے انداز میٹھا ہوئے تے گل چوکی سار جاندے. سن لو کہندے نے کالا یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى. پترا میں خواب ویکھیے گردن تیری ہے تے چھری میری ہے. تیرا باپ تیرے نال گل کرے تو اڈ اڈ پینا ہے اڈ اڈ گل پینا ہے کوری پاؤنا ہے. جدھر پتر باپ وال انج کوری پائے عرش والا او دے سارے عمل ہی ساڑ دیندا ہے. اتوں آواز آندی تو میرا گستاخ ہے. میں تے کیا سی اینو اف بھی نہیں کہنا اپم ولا تنہرہما چھڑکنا بھی نہیں. تو کوری پائیے جا میں تیرے سارے عمل ساڑ کے راوی چ برد کر دیتے ہیں. تو گنا کرنا تو باپ دی شان سمجھی نہیں. باپ دی شان اللہ نے پوری عمارت بنوا کے جنت گیا دروازہ لاؤنا جے ایس بڈھے دا لاؤنا جے ایرا جی کرے تے لنگن دے جی کرے تے نہ لنگن دے. اللہ نے بڈھے نو دروازہ بنا دیتا ہے. اور پترو ساری عمر جے بڈھے نہ نہ بنائی کئی ماواں بھی آندیاں میں پترو بابا رکھ لو یا مینو رکھ لو. انہاں نوں کہیں اما لا يدخل الجنت قاطع. الناصر مدنی کہہ گیا سی کہ قطع تعلق کرنے والا جنت چ نہیں جانا. اما تیرے قدماں چ جنت تے بابا جنت دا دروازہ. تینوں چھڈیا بھی ساڈا گزارا نہیں تے بابا چھڈیا بھی ساڈا گزارا نہیں. ایک تے سیمنٹ ہے نا یہ دشمنی ہو جاوے تے دیوار نہیں رہ سکتی. ایٹ سیمنٹ نال سمجھوتا کرے گی تے پھر دیوار بنے گی. سن لو تے جے سیمنٹ آ کے میرے نال لگنا ہی نہیں تے دیوار بننی نہیں. سن لو صحرا ذرا ذرا بن کے صحرا بنتا ہے تے ذرا ذرا جڑے نا تے صحرا بننا کوئی نہیں ٹھگ لگنا کوئی نہیں. واہ بگدی ہے ہولی ہولی یہ توڑتی اڑتی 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 کڈا ٹیبا بن جاتا وہ ذرا ذرا جوڑ کے ٹیبا بنتا ہے. سنو اللہ جاندا ہے قطرہ قطرہ بنے تے دریا بنتا ہے تے بندہ بندہ ملے تے امت بندی ہے. فرد فرد ملے تے امت بندی ہے. پرا پرا جڑن تے شریکہ برادری بندی ہے. اب ووٹاں نہیں ویکھیا جنہاں دا سلوک نہ ہوئے لوکی انہوں نے پوچھن ہی نہیں جاندے بھی ووٹ کی نہیں پاؤنے. گل سمجھے نہیں. اور ایک وہ ایک باپ کی کہن دیا ہے پترا میں خواب کی
ہے تو ان پتر کون؟ یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی؟ سکھائے کس نے اسماعیل کو اداب فرزندی؟ کہندے بل تمے دی کوڑی ہوندی اثر ہوندا وچ بیاں جیڑا کم ماواں کردیاں اوہ کردیاں تیاں ماں پر تی پتا پر کوڑا بہتا نہیں تے تھوڑا تھوڑا اثر ہوندا ہے نا۔ قرآن کہندا پیا ہے کہندے نے کالا یا بت فلما تمر اے میرے ابو جی۔ یہ قرآن دا ترجمہ کرو گے ذرا پڑھو اے میرے گھر نہ کہو اتھی کہہ لو گھر تے تانوں ابو جی کہنا نصیب نہیں ہوندا۔ اللہ جاندا ابو جی کہیے تانوں 57 باپ نال جی کہندے نہیں۔ کئی امتریاں نوں پوچھیے کتھے چلنا ہے میں جیاں لین چلا انہیں بیگم دا نام ہی جی رکھ لیا بھائی ایڈے رن مرید نے امترے انہوں پوچھیے کتھے چلنا ہے میں گلا مارا چلنا ہے جیاں نوں لین چلا وہ بیگم دا نام ہی جی رکھ لیا اور بولتے نہیں جی وہ نام ہی جی رکھ لیا۔ آپ دیکھ جنہوں جی کہنا سی اللہ نے قرآن بنا دیتا کالا یا بنیا باپ کہندا میرے لالو میرے مکھن میری ملائی میرے چن میرے دودھ میرے سونیا او میرے ہیریا میرے چنا تے باپ دا پتر بھی او ہو جائے ہے آندے نے ماں پر تھی پتا پر کوڑا بہتا نہیں تے تھوڑا تھوڑا آندا کالا یا ابت فل اے میرے ابو جی بابا جیڑا فیل تو کرنا ہے کر گزر جیڑا کم تو کرنا ہے کر گزر اللہ سونے تیری شان کہندے نے ستا جے دونی انشاءاللہ میں تینو انشاءاللہ صابراں چی پاواں گا مینوں صابراں چی پائے گا۔ ہائے ہائے سن لو قرآن کی کہندا پیا ہے آندے نے جڑے فرمایا پتر نو کیا پترا میں تیری گردن تے چھری رکھدا پیا مالک دا حکم ہی کہندے نے بابا ایہو جے ہزار اسماعیل وی ہون اپنے رب دے نام تو مار دے وی پتر لب جاندے ہی مولا دی محبت روز روز نہیں لبدی۔ کہندے نے بابا ایہو جے ہزار وی ہون تے نام تو واری دسنا کی چاہندے نے کہ بابا علامہ اقبال دا آ گیا مینوں یاد شعر کہندے نے قربان دلو جان کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے اور یہ جان بھی تمہاری ہے کیا پیشی کروں تجھ کو تیری بیگم تے بابے نو فریج دی چابی نہیں دیندی تے اور کٹا پیش کرنا وہ فریج دی چابی نہیں دیندی سورا دوجی بڑا چاہ منگے آندھی تو ایتھے بوری چاہیے سورے نو دوجی بڑا چاہ دے کے راضی نہیں پر عرش والا ویکھنا کی کہہ رہا ہے خلیل دا پتر کہہ رہا بابا جان بھی راضی دل بھی راضی سب کچھ حاضر تے اج ویلا آ گیا نا آندے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی حضرت نو تانگ تے ملنے نو باپ دی گھر آئے تے پوچھ دے دسو ہستی کوئی آئیاں ماپیاں دی خوشبو اللہ قریب اچھی بولو ماپیاں دی خوشبو اللہ سارے بولو میرے پتر سارے ماپے والے بیٹھے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائے کئی ڈردے نے وہ تاڑیاں بڑیاں نہیں سن لیندیاں پڑھ لو ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیاں پر آندی ہے اس نو جس دے دل دے صفائیاں رن مرید نو نہیں آندی ماپیاں دے مرید نو آندی ہے آندے نے ایتھے کو ہستی آئی سی روٹی پانی پوچھی آئی نہیں اے رنگ ٹنگ کس طرح دا آندی رنگی ہنا تی داڑی نام ابراہیم مسیح شوقوں پیاروں تانو کہندے سلام سی ہاں جی سن لو مہندی لائی ہے جویں کاری ہونا لائی ہے نا کہندے رنگی ہنا تی داڑی نہ آ ایک تے مسیت والے بڑے انترے نے جدوں جلسے تے جائیے مولوی بدلیا ہوندا ہے جتھے جائیے مولوی بدلیا ہوندا ہے یا اللہ نمازی بدل دے کتے سانو جو بدلوانا ہے تو انہوں نے بدل دے کدے کدے چک کے پنڈ کھگ کے اگلے پنڈ لے جا کدے
میں حیران جتھے جائیے جلسے تے اگلے سال مولوی بدلے اینے تے عمران خان بیان نہیں بدلتا جن ساڈیاں مسیتاں والے مولوی بدلتے ہیں. میں صحیح کہنا اور تانوں اللہ ہدایت نصیب فرمایا ہے. میں تے حیران آئے دن مولوی بدلتے ہیں آئے دن مولوی بدلتے ہیں. اللہ ہدایت نصیب فرمائے. یہ بہتے بندے چودھری بندے نے مسیتاں چی. میں سارے مولویاں نوں کہنا سارے اتحاد کر لو. اتحاد کرو گے تے بچو گے. پر اتنے ایک جان جانا تو دوجا دا مینو رکھو دوجا دا مینو رکھو تیجا دا مینو رکھو. سن لو اج تسی ارادہ کرو اللہ سونے جن بیٹھے نے سب دی حاضری قبول فرمائے. میرے بھائیوں ٹائم بڑا ہو گیا میں سفر تے پہنچنا اگے پروگرام نے تے انشاءاللہ حاضری اللہ نصیب فرمائے. کہندے نے کون آیا اے داڑھی رنگی سی تے کم کہہ گیا سی گھر بڑا سونا چگاڑ چنگی نہیں رنگی ہنا تی داڑھی. اور تو تے باپ سامنے کہے نا اب بنیرا تھوڑا جا اچا کر لو تینوں پتا نہیں تو جان خراب ہو جائے گا. چلیا تو کڑی دی کڑی کہہ دے ابا جی ٹھیک ہے شام نو مستری نو کہہ ابے نو کہہ بھی ڈیزائن خراب ہو جائے گا تے ابا جی ایتھے تہاڈا مقصد ہے پردہ اچا کرن دا بھی بچہ نہ ڈگے اسی اگے پیپ لا دینا جنگلا لا دینا تے گل پوری ہوگی. تے جے اس نے دل توڑتا نا تے ستے اسمان ایر کے ہاں بابے دی لنگ جانی ہے. یہ گل لکھ لا کام ہو جانا ہے. اسی والے ماپیاں نو نہیں آکھنا کہ تیری گل نہیں منی گئی. شاماں پہن گیا بابے دا موڈ بدلے گا تے آکھی ابا جی اینج کر لیے تے بہتا فائدہ ہے. تے باپ نے من جانا وہ بولو تو صحیح بابے نے من جانا. انہیں کہڑا آخنا میں لگا ہی پھا لین اوے انہیں نہیں آخنا. وہ لادا ہی اڑدیاں نے ماپے نہیں اڑدے. بولو بولو ماپے جڑے ہوندے نے نا وہ توت دی لکڑ ہوندی ہے وہ لف جاندی ہے. بولو بولو او لف انار ہوندا ہے لف جاندا ہے. وہ آکڑ والی لکڑ نہیں جڑے آکڑدے نے ہمیشہ ٹوٹ جاندے نے. تے ماپے تے لادا نو سبق ہی دیندے نے پترو نیری آوے تے بہ کے نگا لیا جے. اوے انہاں تیرے کے کتھے آکڑنا ہے انہاں جی کر لینا ہے پتر جویں تسی راضی میں وی اونجی راضی. انج ماپیاں نہ پہلو انہاں دی گل تے پارا دے ابا جی انج ہی کراں تے شام پوے گل مک جاوے وقت لنگ جے تے آکھے ابا جی انج کر لیے تے مستری آندا بہتا فائدہ ہے تے گل تیری منی جانی. طریقہ ہوندا ہے نا بولو تے صحیح ہے. ماپیاں نو جتن دا طریقہ ہوندا ہے. کیڑا کام ہے جڑا بندہ بندے نو جت نہیں سکدا. اور دنیا دا کوئی کام تے وکھا. ایک صحابی آیا کہندا سونیا مینوں اونٹ چاہیے میں سفر کرنا ہے. آپ فرماندے نے اونٹ دا بچہ دے دو. وہ نبی پاک بھی مسکرا پے صحابہ بھی مسکرا پے. وہ بندہ پریشان ہو گیا. آپ فرماندے نے کیوں پریشان کہندا سونیا تسا تے میرا بیڑا ہی بہا دیتا ہے. میں تے آکھیا سی میں سفر کرنا اونٹ تسی بچہ دے رہے ہو بچے تے سفر ہونا ہے. فرمایا جا چلیا ہے تے سارے اونٹ دے بچے ہی نے نا. او پاویں جوان لے جا پر ہے تے بچے ہی نہیں نا. اینی کو تبا تے بندہ ماپیا نہ کر سکتا ہے. ابا شام نو کہے پتر سویرے تو من گیا سن کی ہوئی. ابا جی میں کیا میرے باول دا دل نہ ٹوٹے نہ اینی گل تے بابے نے تو میرا دل رکھیا جا پھر ہن تیرا بھی میں رکھ لینا. کم تے سیدھا جی. او باپ دی بڑی عظمت ہے بڑی شان ہے. تینوں پتہ نہیں باپ دی دعا نال بندہ سخی بھی بن جاندا ہے تے مالدار بھی بن جاندا ہے. جڑے بندہ کام نہ چلتا ہوئے اپنے باپ دی خدمت کرے اللہ نہ دنیا چ کمی چھڈے گا نہ آخرت چ چھڈے. آندی ابا جی سن لو تسی کی کیا ہے کہندے تیا پتر آوے انہوں کبھی چگاٹ بدل دی جویں عارف تو دروازہ بدلدا ہے تے میرا بھی بوا لاؤنا جا کے تو تقریر چ جو ہوئی گل او جناب چگاٹ بدل دے. بابا جی کہہ گئے نے تے پتر رن مرید نہیں سی پتہ کی آندا آندا پھر تیرے والا تے بابا کم کر گیا ہی جو تو کرتوت کھولی ہے تینوں دا پھل مل گیا ہی. آندے نے جان بدبختے ہوتے اے ہی پتر باپ دا انہوں پتا سی رنا لب جاندیاں نے بابے نہیں لب دے. بولو رنا لب جاندیاں نے بابے اوے اچھی بولو بابے نہیں لب دے. اچھی بولو تاڑیاں بڑیاں تک آواز جاوے بابے نہیں. بال بال بولن دا سیانے بولو سیانے رنڈے بھی بولو شاید اللہ کرم کر دے. سارے بولو رنا لب جاندیاں نے ماپے
نہیں لبدے آندے جانی ہن تے تو تے ایتھے آویں نا تے ماں تے پیو کہے نا پتر تیری بڑھی نے سانو نک تے کیتا ہی سول تے چاڑیا ہی تے تو پتہ کہ یار کوئی نہیں صبر کریا کرو صبر کرو او آندے نے اسی اودن ہی صبر کر لیا جدن تیرے ورگا رن مرید جم لیا سی اسی تے اودن ہی صبر کر لے اب بڑی نو کہہ جا کے صبر کر تو ماپیاں نو نہ صبر کر سن لا تے انل انہاں تے اتنا صبر کیتا رب آندا جے ماں بچہ جم دی مر جائے میں شہادت دی موت ہی لکھ دینا ہے سبحان اللہ انہاں تے ایڈا وڈا صبر کیتا تینوں جمن لگیا تینوں حیا نہیں آیا وہ صبر کرن والی انہیں انتہا کر دیتی تے تو اجے آنا صبر کر آج تے ویلے سی تیرے صبر کرن دے کہ ماپے جو کہندے نے ابا جی ٹھیک ہے سن لو آخری گل ہے پھر دعا کرائیے سن لو تے آنل کہندے جانی بدبختے ہوتے ابو ہمارے سی اگ چے چھلانگ لاگے رب دے پیارے سی میری گردن تے چھری رکھی نال دنائیاں بولو ماپیاں دی خوشبو اللہ اجے بھی نہیں بول دے ہو بولو تانو بڑیاں کچھ نہیں کہندی او خدا دا نا بولو ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی پر آندی ہے اس نو جس دے دل دی صفائی بیوی نو طلاق دیتی جیڑی میرے باپ دی عزت نہ کرے گھر چ رکھن دے قابل نہیں دوجی لے آندی نا تے بابا جی آگے کون آنا ابراہیم رب دا خلیل نبیاں دی جد دا بابا ابراہیم خلیل اللہ تے زبی اللہ دا باپ اندر کرما والی سی دکھ اینو ہی او جڑے پہلی نو پر میاں صاحب فرماندے نے اصلا نالی جے نیکی کریے اوہ نسلوں تک نہیں بھول دے او بے نسلان نیکی کریے تے او پٹھیا چالا چالی دے اصلے دی تیسی کہندی اے تے او آیا جن میرے لی خامد جمعیا سی اصلے دی تی سی سورے دی قدر کسے میری بہن نے پوچھنی ہوئے نا تے بدو ملی جا کے قلعہ کالر جا کے کسے سنیارے نو پوچھے کہ ساس سورا آندے سی 3000 جمع کرا جاندے سی کہ میری نو دیاں ٹوما بن جاون ساس سورے دی قدر کسے سنیارے نو پوچھ جا جڑے 3000 جا کے دیندے سی بھی آ میری نو دیاں ٹوما پر اے نہیں سی پتا امتری نے آندیاں کہنا یا اللہ یا بابا چکلا یا مینوں چکلا کئی آدیاں میرے کو آدیاں میں پیڑا تویتی ہو جا دے میں ہویا کہ ایسا سورا جاندی پھڑک جے میں بلے میں جے میری کسے کو چلے گی انہیں کہا بھی مدنی فلان توید خلاف کردا تے ممی کرا کہیں دیئے تو اپنے وال لے تور میں کہا پہنے نہیں کسی دا بھلا کریں گے تے میرا بھلا ہونا میں نہیں کرنا آندھی چل الو دے خون نہ لکھ دے میرا بندہ الو ہی ہو جائے میں جنوں تو لبھی انہوں الو کرن دی کوئی لوڑ نہیں عمران خان نہیں الو کر گئی بولو تو صحیح ہے انہوں الو کر گئی ہے بڑے بڑے الو کر دیں دعا کرو اللہ عورت دے وار تو بچا کے رکھے اللہ معاف کرے گھراں چ بندیاں دے تون لوا کے نپا دیندیاں اے اخباراں نہیں بھریاں بولو تو صحیح ہے بھی فلانے دی بڑھی نے بندے نو مارتا عمران خان دی قسمت چنگی انہیں بھی تین نو زہر دے دینا سی ایک قسمت چنگی صحیح گل ہے یہ قسمت چنگی سی گل بڑی وڈی سن لو تے آنا امام غزالی نے ایسی عورت نو نصیحت الملوک کتاب چ لکھیا ہے ایسی عورت سپنی دی نسل ہے سپنی جڑی ہوندی اتوں بڑی سونی بڑی کولی بڑی میٹھی جدو ڈنگ مار دیے تے پھر بندے نو اس ویلے موقع تے موت کر دے یہ امام غزالی نے صفت لکھی جیڑی عورت وچوں بندے نہ کوڑ رکھے وہ سپنی دی قسم ہے بولو کی ہے سپنی دی قسم سن لو تقریر دا نچوڑے آخری گل ہے تے پلے بن لو میریاں بھیناں سندیاں پیاں میریاں بھیناں نو پلے بننی چاہیے گل تے بابا جی دی نو پتہ کی آندی ہے بسم اللہ اہلا و سہلا مرحبا جی آیا نو
آندی ابا جی بیٹھو میں کتھے بچھاواں شیٹ بابا جی سر متھے تے بابا جی کیڑی جگہ تے منجی رکھاں کتھے دور بچھاواں مینوں جگہ نہ لبے بابا جی میرے کول جگہ نہیں جتھے تہاڈے قدم رکھاواں تسی ایڈی اونچی ہستی جے ایڈی شان والی ہستی میرے بوئے تے آئی بسم اللہ جی آیا نو سر متھے تے سونیا اگے آ جا بابا کہندا پت میرا پتر کتھے آندی ابا جی تسی روٹی کھاؤ پتر آندا ہی ہوئے گا تہاڈا پتر آندا ہی ہوئے گا اے نہیں کیا کہ پتہ نہیں کتھے گیا ہے تے بابا آندا جے پتر گھر نہیں تے میں اندر نہیں آنا نو نے اندروں پتھر پڑیا ہن تے سورے نواں نہ بیٹھ کے فلماں وی ویندے نے پارکاں وی پھردے نے ویڈیو فلم وی بناوندے نے اللہ آندا سوریا جے تو اپنی نو دا یا نہیں رکھیا تے تیری نو نے تیرا حیا کتھے رکھنا ہے پہلے سورے نو دی منجی تے نہیں بیندے سی پہلے سورے کاؤ آوندے سی میری ماں دس دی کہ اسی کہنیاں پاؤ آ گیا میاں آ گیا سر تے لیڑا لے لو تے ہن میاں ہونی نال پے کے نالے حکا پیتی نال ٹی وی ویکھنے تے نالے جج کردے بڈھا وارا اپنا گواوندے نے ہن تے اللہ جاندا نال بیٹھ کے ٹی وی ویکھدے نے نا پہلے پاؤ چ اتنا یا ہوندا سی کہ اپنی نو دی کدی منجی تے نہیں سی بیٹھے تے بابا جی دے پیراں 'چ پتھر رکھیا تے آندی بابا جی پیر رکھو تہاڈی قسم پوری ہوئے گی تے میری خدمت دا کداؤں لوٹا پانی دا پڑیا بابے دے پیر دھوتے تسی آندے سو بتی جانی ویکھ اودی رحمتی بتی گئی کوئی نہیں گئی 3:15 ہو گئے نے بتی نہیں گئی تے تقریر بھی اج موضوع باپ دا شان رکھیا سی باپ دا وچھوڑا رکھیا سی سن لو اللہ نے گل پوری کرا دیتی ہے سن لو گل بڑی ایمان والی بابا جی کہندے نے تیے کی گل ہے لوٹا پانی دا لے آندا آندی پیر توتے ابا جی ہاتھ نیویں کرو ہاتھ توتے آندی ابا جی ذرا سر نیواں کرو میں داڑھی دے کٹے ہی اتار دیواں بابا اینا رویا داڑھی جوانا پج گئی ادے ربا کڈی چنگی تھی لبی اتو آواز آئی میرے خلیل دے کٹے تون والی ہے میں تیرے پاپ ہی تو دیتے نے اج بھی میری کوئی پین گدیاں تے بدو ملی چ اپنے سورے نو کہے ابا جی لیاؤ پیر کوچام پیندا تے بو میں تاڈے پننیاں توواں تاڈے پیر توواں تے بابے نے دعاواں دینیاں پینے نال کمی ابا جی تیرا جمع تینو پوچھے نہ پوچھے پر میں ضرور پوچھاں گی تے جا پھر سورا انیاں دعاواں ٹیڑ دے جمے نو نہیں دے گا جنیاں تینو دے گا پہنے انہیں تینو تھی بنا کے لے آندا سی تے جد تک میری پہنے تیرے جسم چ جان روے تے دجیاں نو آکھن میرے وال آ تو انج دا بن کے وکھاویں کہ بابا کہے میں اس تی دے بوئے تو جانا ہی نہیں دجیاں آکھن ابا جی ساڈے علاوہ آکھن نہیں تو انج دی خدمت کر تے جدو انج دی کریے نا تے بابا جی آندے اونوں کبھی گھر بڑا سونا ہے چگاٹ بڑی سونی ہے اے بیار دی ہے اینوں ہن کون نہیں لگنا اینوں کون نہیں لگنا لہذا بڑی چنگی ہے تے چنگے ماں دی دودھ پیتا ہے چنگے باپ دی مت لئیے اینوں بدلنا نہیں بابا جی چلے گئے اسماعیل علیہ السلام نے پھر ساری زندگی وہ چگاٹ نہیں پٹی ہے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول النبی الکریم اے اللہ قرض داروں کے قرض دور فرما اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم واکرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقه من الخطايا كما نقيت الثوب الابيض من الدنس اللهم ابدله دارا خيرا من دارهم واخلا خيرا من اهلهم وزوجا خيرا من زوجهم اللہ جتنے مسلمانوں کے عزیز تیرے پاس آ چکے ان کی قبروں کو جنت کا باغ بنا مولا کریم میرے بھائی کو صبر جمیل عطا فرما ان بھائیوں میں سلوک اتفاق عطا فرما اور ان کے بابے کی آنے والی منزلیں آسان فرما اے اللہ اس کے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اے میرے مولا ہر مسلمان کو توحید و سنت پہ خاتمہ عطا فرما شرک سے محفوظ فرما بدعات سے محفوظ فرما مولا کریم ہم نے خالص یہ پروگرام صرف اس نیت سے کیا ہے کہ میں اپنے بھائی کے پاس آیا تھا تعزیت کے لیے مولا ہمارا کوئی ذہن نہیں کہ ہم نے کوئی رسم رواج کوئی برادری کا یہ نک رکھنا ہو کہ لوگوں نے کہنا ہے کہ انہوں نے کوئی کچھ کیا نہیں مولا خالصتاً یہ پروگرام صرف اس لیے کیا ہے کہ لوگوں کو سمجھ آ جائے کہ باپ کی شان کیا ہے اے اللہ ان سب کو اپنے باپ کا فرما بردار بنا
مولا کریم قرضداروں کے قرضے دور فرما، یا قاضی الحاجات یا حل المشکلات، اللہ ان کے پاس ایک بہت بڑی دولت ہے، وہ ماں ہے، وہ بیمار ہے، اللہ اس کو شفائے کاملہ عطا فرما۔ اے میرے مولا پورے پاکستان میں، پوری دنیا میں جن کا دعا کرنے والا بھی کوئی نہیں، اللہ تو ان کی قبروں کو بھی جنت کا باغ بنا۔ اے میرے لاجپال مولا ملک پاکستان کی خیر فرما، پاکستان کی خیر چاہنے والوں کی خیر فرما، عالم اسلام کی خیر فرما، سعودی عرب کی حفاظت فرما، حرمین شریفین کی حفاظت فرما۔ مولا کریم جتنے میرے بھائی بیٹھے ہیں ان کو نیک اور صالح اولاد عطا فرما، جن کو بیٹے نہیں دی بیٹیاں نہیں دی اللہ اپنی رحمت سے نواز۔ مولا کریم جو ماں باپ کی عزت نہیں کرتے ان کو فرما بردار بنا۔ صلی اللہ تعالی